در مدرسه. گول ویچ. ما کجا هستیم؟ اسی کته ها؟ ما در مدرسه هستیم. اسی سکول ویچ ها؟ ما کلاس درس داریم. اسی جماعت ویچ ایک سبق سیکھ رہے ہاں. آنها دانش آموزان هستند. او ادھیاپک ہے. این خانم معلم است. او جماعت ہے. این کلاس درس است. ایہ ودھیارتی ہن. ایہ ودھیارتھنا ہن. ما چه کار میکنیم؟ اسی کی کر رہے ہاں؟ اسی کی کر رہیا ہاں؟ ما درس میخوانیم. اسی سیکھ رہے ہاں؟ اسی سیکھ رہیا ہاں؟ ما یک زبان یاد میگیریم. اسی ایک پاشا سیکھ رہے ہاں؟ اسی ایک پاشا سیکھ رہیا ہاں؟ من انگلیسی یاد میگیرم. میں انگریزی سیکھدا ہاں؟ میں انگریزی سیکھدی ہاں؟ تو اسپانیایی یاد میگیری؟ تو اسپینش سیکھدا ہے؟ تو اسپینش سیکھتی ہیں؟ او مرد آلمانی یاد میگیرد. او جرمن سیکھدا ہے. ما فرانسوی یاد میگیریم. اسی فرانسیسی سیکھدے ہاں. شما ایتالیایی یاد میگیرید. توسی سب ایتالیان سیکھدے ہو؟ توسی سب ایتالیان سیکھدیا ہو؟ آنها روسی یاد میگیرند. او روسی سیکھدے ہن؟ او روسی سیکھ دیا ہن. یادگیری زبان جالب است. پاشاواں سیکھنا دلچسپ ہوندا ہے. ما می خواہیم انسانها را بفہمیم. اسی لوکاں نو سمجھنا چاہندے ہاں. اسی لوکاں نو سمجھنا چاہندیا ہاں. ما می خواہیم با انسانها صحبت کنیم. اسی لوکاں نال گل بات کرنا چاہندے ہاں. اسی لوکاں نال گل بات کرنا چاہندیا ہاں. در مدرسے. کول ویچ. ما کجا هستیم؟ اسی کتھے ہاں؟ ما در مدرسه هستیم. اسی سکول ویچ ہاں؟ ما کلاس درس داریم. اسی جماعت ویچ ایک سبق سیکھ رہے ہاں؟ آنها دانش آموزان هستند. او ادھیاپک ہے. این خانم معلم است. او جماعت ہے. این کلاس درس است. ایہ ودھیارتھی ہن. ایہ ودھیارتھنا ہن. ما چه کار میکنیم؟ اسی کی کر رہے ہاں؟ اسی کی کر رہیا ہاں؟ ما درس میخوانیم. اسی سیکھ رہے ہاں؟ اسی سیکھ رہیا ہاں؟ ما یک زبان یاد میگیریم. اسی ایک پاشا سیکھ رہے ہاں؟ اسی ایک پاشا سیکھ رہیا ہاں؟ من انگلیسی یاد میگیرم. میں انگریزی سیکھدا ہاں؟ میں انگریزی سیکھدی ہاں؟ تو اسپانیایی یاد میگیری؟ تو اسپینش سیکھدا ہے؟ تو اسپینش سیکھدی ہیں؟ او مرد آلمانی یاد میگیرد. او جرمن سیکھدا ہے. ما فرانسوی یاد میگیریم. اسی فرانسیسی سیکھدے ہاں. شما ایتالیایی یاد میگیرید. توسی سب ایتالیان سیکھدے ہو؟ توسی سب ایتالیان سیکھدیا ہو؟ آنها روسی یاد میگیرند. او روسی سیکھدے ہن؟ او روسی سیکھدیا ہن؟ یادگیری زبان جالب است. پاشاواں سیکھنا دلچسپ ہوندا ہے. ما میخواہیم انسانها را بفہمیم. اسی لوکاں نو سمجھنا چاہندے ہاں. اسی لوکاں نو سمجھنا چاہندیا ہاں. ما میخواہیم با انسانها صحبت کنیم. اسی لوکاں نال گل بات کرنا چاہندے ہاں. اسی لوکاں نال گل بات کرنا چاہندیا ہاں. در مدرسے. کول ویچ. ما کجا هستیم؟ اسی کتھے ہاں؟ ما در مدرسه هستیم. اسی سکول ویچ ہاں؟ ما کلاس درس داریم. اسی جماعت ویچ ایک سبق سیکھ رہے ہاں؟
آنها دانش آموزان هستند. او اध्यापक है. این خانم معلم است. او جماعت ہے. این کلاس درس است. ایہ ودھیارتھی ہن. ایہ ودھیارتھنا ہن. ما چه کار میکنیم؟ اسی کی کر رہے ہاں؟ اسی کی کر رہیا ہاں؟ ما درس میخوانیم. اسی سیکھ رہے ہاں. اسی سیکھ رہیا ہاں. ما یک زبان یاد میگیریم. اسی ایک پاشا سیکھ رہے ہاں. اسی ایک پاشا سیکھ رہیا ہاں. من انگلیسی یاد میگیرم. میں انگریزی سیکھدا ہاں. میں انگریزی سیکھدی ہاں. تو اسپانیایی یاد میگیری. تو اسپینش سیکھدا ہے. تو اسپینش سیکھدی ہے. او مرد آلمانی یاد میگیرد. او جرمن سیکھدا ہے. ما فرانسوی یاد میگیریم. اسی فرانسیسی سیکھدے ہاں. شما ایتالیایی یاد میگیرید. تسی سب ایتالیان سیکھدے ہو. تسی سب ایتالیان سیکھدیا ہو. آنها روسی یاد میگیرند. او روسی سیکھدے ہن. او روسی سیکھدیا ہن. یادگیری زبان جالب است. پاشاواں سیکھنا دلچسپ ہوندا ہے. ما میخواهیم انسانها را بفهمیم. اسی لوکانو سمجھنا چاہندے ہاں. اسی لوکانو سمجھنا چاہندے ہاں. ما میخواهیم با انسانها صحبت کنیم. اسی لوکانال گل بات کرنا چاہندے ہاں. اسی لوکانال گل بات کرنا چاہندے ہاں. در مدرسے. کول وچ. ما کجا هستیم؟ اسی کتھے ہاں؟ ما در مدرسه هستیم. اسی سکول وچ ہاں. ما کلاس درس داریم. اسی جماعت وچ ایک سبق سیکھ رہے ہاں. آنها دانش آموزان هستند. او اध्यापक ہے. این خانم معلم است. او جماعت ہے. این کلاس درس است. ਇਹ ਵਿਦਿਆਰਥੀ ਹਨ ਇਹ ਵਿਦਿਆਰਥਣਾ ਹਨ ਮੈਂ ਕੀ ਕਰ ਰਹੇ ਹਾਂ ਅਸੀਂ ਕੀ ਕਰ ਰਹੇ ਹਾਂ ਅਸੀਂ ਕੀ ਕਰ ਰਹੀਆਂ ਹਾਂ ਮੈਂ ਦਰਸ ਮਿਖਾਨੀ ਅਸੀਂ ਸਿੱਖ ਰਹੇ ਹਾਂ ਅਸੀਂ ਸਿੱਖ ਰਹੀਆਂ ਹਾਂ ਮੈਂ ਇੱਕ ਜ਼ਬਾਨ ਯਾਦ ਮਿਗਰੀ ਅਸੀਂ ਇੱਕ ਭਾਸ਼ਾ ਸਿੱਖ ਰਹੇ ਹਾਂ ਅਸੀਂ ਇੱਕ ਭਾਸ਼ਾ ਸਿੱਖ ਰਹੀਆਂ ਹਾਂ ਮੈਂ ਇੰਗਲਿਸ਼ ਯਾਦ ਮਿਗਰੀ ਮੈਂ ਅੰਗਰੇਜ਼ੀ ਸਿੱਖਦਾ ਹਾਂ میں انگریزی سیکھدی ہاں تو اسپانیایی یاد میگیری تو اسپینش سیکھدا ہے تو اسپینش سیکھدی ہے او مرد آلمانی یاد میگیرد او جرمن سیکھدا ہے ما فرانسوی یاد میگیریم اسی فرانسیسی سیکھدے ہاں شما ایتالیایی یاد میگیرید تسی سب ایتالیان سیکھدے ہو تسی سب ایتالیان سیکھدیا ہو آنها روسی یاد میگیرند. او روسی سیکھدے ہن. او روسی سیکھدیا ہن. یادگیری زبان جالب است. پاشاواں سیکھنا دلچسپ ہوندا ہے. ما میخواهیم انسانها را بفهمیم. اسی لوکانو سمجھنا چاہندے ہاں. اسی لوکانو سمجھنا چاہندیا ہاں. ما میخواهیم با انسانها صحبت کنیم. اسی لوکاں نال گل بات کرنا چاہندے ہاں اسی لوکاں نال گل بات کرنا چاہندیاں ہاں